اللہ فرماتے نے ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ یقاتلون فی سبیل اللہ فَيَقْتُلُونَ وَيُقْتَلُونَ وَعْدًا عَلَيْهِ حَقًّا فِي التَّوْرَاةِ وَالْإِنْجِيلِ وَالْقُرْآنِ اللہ اکبر اللہ دا قرآن بیان کر رہے فرمایا ان اللہ اشترى من المؤمنین کائنات دے رب نے ایک بے کیتی ہے آسمانہ دے پروردگار نے ایک جناب اللہ اکبر سودا طے کر لے مسلمانہ دے نل اے کائنات دے اعمال کا تو کنج دا سودا فرمائے اللہ فرما دینے ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم فرمایا میں اپنے مومن بندیاں بے کیتی ہے اشترا کیتا ہے سودا کیتا ہے تے سودا بھی کوئی چھوٹا نہیں کیتا اللہ کنج دا سودا تو فرمایا میں اپنے مومن بندیاں نو کہہ دیتا ہے مینو جانا دے دیو تے میرے کولو جنت للبو جانا مینو دے دیو تے جنت میرے کولو للبو اپنی گردناں تے تلواراں تسی چلوا لو دین دی خاطر جنت دیاں حوراں میں دیواں گا تہانوں اللہ دے دین دی خاطر اپنے جسم چو خون جناب نکلواؤ تے قطرات نال زمین رنگین تسی کر دیو تے جنت الفردوس دا مالک میں تہانوں بنا دیواں گا اللہ اکبر اللہ اور فرمایا اپنا مال بھی میرے رستے دے اندر قربان کرو اس مال دے بدلے بھی میں تہانوں جنت عطا کر دیواں گا اور فرمایا اے وعدہ جھوٹا وعدہ نہیں اے وعدہ سچا وعدہ ہے اور اس وعدے دا ذکر اسی تورات اندر بھی فرمائے اس وعدے دا ذکر اسی انجیل اندر بھی فرمائے اور اس وعدے دا ذکر اسی دوبارہ قرآن اندر بھی فرما دے پیاں پتہ لگاؤ آسمانہ دے رب نے موسیٰ پیغمبر دی قوم نل بھی ایک ہی وعدہ کیتا عیسیٰ پیغمبر دی قوم نل بھی کائنات دے رب نے ایک ہی وعدہ کیتا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی امت دے نل بھی کائنات دے رب نے ایک ہی وعدہ فرمایا ہے اور میرے پیغمبر دے صحابیاں اسلام دے شیراں تے شہیناں تے شہبازاں اپنا تن من کٹا کر کے اسلام دے بوٹے نو اپنا خون پلایا ہے اپنے بچیاں دیاں سسکیاں پلائیاں نے اپنی بیبیاں دا رونا تے آخوزاری پیش کیتی ہے اسلام دے صدرخت نو پروان چڑھان واسطے ایک اور مقام سننا اللہ دے قرآن دا اللہ فرماتے نے ام خسبتم من تدخلوا الجنہ ولما یأتکم مثل الذین خلوا من قبلکم مستهم البأساء والضراء اللہ اکبر اللہ توجہ کرنا خبرات تیزی وکارے اللہ فرما دینا پاکستان اندر رہن والے لوگاں ام خاسبتم من تدخلوا الجنہ کیا ان لوگ اپنے دل دے اندر ایک گمان کر لے آئے کہ جنتا کائنات دا رب انجی عطا کر چھڑے گا بلال جنت دے اندر جاوے تے مارا کھا کر کے تو جنت دے اندر جامے تے سود کھا کر کے
ہریرہ جنت دے اندر جاوے تے اپنی آنکھاں دے موتی روڑ کے اج دی عورت جنت دے اندر جاوے تے پردے دا مذاق اڑا کر کے اللہ اکبر ابو ہریرہ جنت دے اندر جاوے بھوک دیاں گشیاں برداشت کر کے تو جنت دے اندر جاویں لوکاں دے حق تے ڈاکا مار کے